اللہ نے ہر نبی کو معراج کرائی. ایک دن اللہ دے نبی حضرت ادریس نے عرض کی یا اللہ مینوں بھی معراج کرو. اللہ نے فرمایا او فرشتہ بھیجیا تو دے پر تے بیٹھ کے آ جاؤ. گئے نا عرض کی یا اللہ مینوں سیر جنت دی کراؤ. اللہ نے فرمایا کہ جنت دے دروازے چ کھلو کے نہ تے اندر جاتی مار کے تے ویکھ لو. 1 2 3 4 5 6 7 آسماناں دی سیر کیتی ادریس علیہ السلام نے. پڑھا قرآن. اللہ نے رضا فرمایا واذکر فی الکتاب انه كان صديقا نبيا ورفعناه مكانا عليا. اللہ فرماندا سا ادریس علیہ السلام نے بلند مکان وال عظیمت بلندی دیتی. جب جنت کے قریب پہنچے نا تے عرض کی یا اللہ جی اے تھوڑا جا میں ذرا اندر بھی. اللہ فرمایا نہیں. یا اللہ کیوں؟ اللہ فرمایا کہ جب تک کملی والا جنت چ نہ آ جائے کوئی نبی جنت چ نہیں آ سکتا تے جب تک محمد نوکر نہ آ جان کوئی امت جنت چ نہیں جا سکتی. لہذا باہر کھلو کے نہ تے جھاتی مار لو اندر. اللہ دے نبی ادریس علیہ السلام نے جنت دے باہر کھلو کے نہ ملک صاحب اینج کر کے جنت چ جھاتی ماری تے عرض کر دے یا اللہ جی کملی والے تو پہلے کوئی نبی تے انہاں دی امت تو پہلے کوئی جنت چ امت نہیں جا سکتی تے او جڑے اندر فرشتے نے ایک جنت پہ پھر دے. اللہ نے فرمایا اے نا اصل حضور دے غلامت یہ نہ کرنی ہے خدمت. اے خدمت گزار بن کے نبی پاک دے نوکر بن کے بس رہے. اللہ دے نبی ادریس علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جنت کون جاوے گا. عرض کی تھی یا اللہ جنت کنے جانا. اللہ فرمایا پہلے مرنا پڑے گا پھر زندہ ہونا پڑے گا پھر جنت ملے گی. عرض کی تھی یا اللہ میں موت کا ذائقہ چکھنا چاہنا ہوں. اسرائیل نے روح قبض کی تھی دوبارہ زندہ کیتے. عرض کی تھی یا اللہ موت والی شرط بھی پوری ہو گئی انہوں میں جنت بھیج دے. اللہ نے فرمایا محمد تو پہلے نہیں. عرض کی تھی یا اللہ فرشتے بھی تے بس دینے. اللہ فرمایا تے محمد نوکر پہ بس بن کے بس دینے. عرض کی تھی یا اللہ میں نو جنت وسا دے پاوے محمد نوکر بنا کے وسا.